ذات نبی دی سونی بات نبی دی سونی ذات نبی دی سونی بات نبی دی سونی شیر سخن دی جو قسمیں حمد بعد خدا دی قسمیں مینو پیاری لگ دی نعت نبی دی سونی ذات نبی دی سونی بات نبی دی سونی میرا پاک محمد عربی اچیاں شاناں والا ہے میرا پاک محمد عربی اچیاں شاناں والا ہے بعد خدا دے انبیاء تو رتبہ جس دا آلہ ہے بعد خدا دے انبیاء تو رتبہ آپ دا آلہ ہے نعت محمد سائیں دی سناواں منگا میں رب کولو دعاواں امت نو سمجھا جاوے اطاعت نبی دی سونی امت نو سمجھا جاوے اطاعت نبی دی سونی ذات نبی دی سونی بات نبی دی سونی اٹھ گیا میلاد تو پہلے سر تو باپ دسایا اٹھ گیا میلاد تو پہلے سر تو باپ دسایا ماں دا ساتھ بھی ایک سفر چ موت آن چھڑایا ماں دا ساتھ بھی ایک سفر چ موت آن چھڑایا اللہ سونے شان ودایا نبیاں دا سردار بنایا اللہ سونے شان ودایا نبیاں دا سردار بنایا ویکھ کے جلن یہودی شان نبی دی سونی ویکھ کے جلن یہودی شان نبی دی سونی ذات نبی دی سونی بات نبی دی سونی سسر ابو بکر دماد رسولے باقی بحث فضولے سسر ابو بکر دماد رسولے باقی بحث فضولے جوڑ رب خود جوڑ جد خود رب نے بنائے تینوں کے غجلولے تینوں کے غجلول کالیا تو سردارا سے جلن سنن وچ مردارا سے کالیا تو سردارا سے جلن سڑن وچ مردارا سے یاراں ٹھر ٹھر ویکھی بارات نبی دی سونی یاراں ٹھر ٹھر ویکھی بارات نبی دی سونی ذات نبی دی سونی بات نبی دی سونی شیر سخن دی جو قسمیں حمد بعد خدا دی قسمیں مینو پیاری لگ دی نعت نبی دی سونی ذات نبی دی سونی بات نبی دی سونی حجرے اندروں آقا سہاریاں نال مسجد آمن اپنے مسلے تے ابو بکر نو دے کے حکم کھڑامن
حجرے اندروں آقا نال سہاریاں مسجد آمن اپنے مسلے تے ابو بکر نو دے کے حکم کھڑامن خوش اللہ تے آپ دی ذاتے فیصلے کر گئی آخری جاتے خوش اللہ تے آپ دی ذاتے فیصلے کر گئی آخری جاتے ارشد کفر دی موتیں او جات نبی دی سونی ذات نبی دی سونی بات نبی دی سونی شیر سخن دی جو جو قسمیں حمد بعد خدا دی قسمیں مینوں پیاری لگ دی نعت نبی دی سونی ذات نبی دی سونی بات نبی دی سونی